واہ بئی واہ۔ آہ تسیں دیکھ رہے آ نا وی ہیٹھلا ڈھگا اگے آ تے جیہڑا اتلا ڈھگا نا، اوہ پچھے آ ایس ٹائم۔ اوہ اتلے نوں گیڑا وڈا پے رہیا، ہیٹھلا دھرو کے لے جا رہیا اوہنوں۔ گھرلے دے وچ ڈھگے برابر نہیں بھجدے بہت۔ کوئی اخیر ہی کوئی بلا ڈھگا ہووے تاں اوہ جا کے جوڑا برابر کردا چنگا کوئی وڈی۔ ایویں گل نہیں وڈی۔ دوڑ خراب نہ کریو، وچ نہ وڑیو، وچ نہ وڑیو۔ او دوڑ خراب نہ کرو بھائی۔ او بھائی، آہ کیمرے والے کھڑے ہو یار۔ درویش آ گیا۔ کیمرے والے کھڑے آ یار۔ درویش آیا۔ السلام علیکم جی۔ سیانے کہندے میلہ میلیاں دا، یارا بیلیاں دا۔ گل کر کے نا نبھانی بڑی اوکھی ہوندی آ۔ وی ایس ٹائم اسیں ایتھے پہنچ گئے آں، تہانوں کہیا سیگا وی تہانوں میلہ وکھاواں گے، شوق دا مل کوئی نہیں، پیور کاپر چ۔ ایہہ 5 سال the guarantee چ۔ 5 سال the guarantee جی، شوق دا مل کوئی نہیں۔ تہانوں آکھیا سی وی ڈھگے اج بھجدے تہانوں وکھاواں گے۔ کچے راؤنڈ ساڈے ہتھوں نکل گئے سیگے، پر پکے راؤنڈ تہاڈے تک اسیں پہنچاواں گے۔ پکا راؤنڈ اکو فائنل ہون لگیا۔ فائنل دے وچ بڑے نامینیٹ ڈھگے آئے آ، جنہاں دے ایتھے ناں وجدے آ، ڈھگیاں دے علاقے چ ناں وجدے آ۔ تے بڑیاں سوہنیاں جوگاں۔ ایس ٹائم جے کیمرہ مین صاحب دکھاؤ، بندے ڈھگے لے کے، ریڑھے لے کے تے پچھلے سرے تے چلے گئے، جتھے ڈائی دے اتے چالو ہونی آ نا، وی جتھے کہنے آ، "چل، چل بئی میرا یار"، اوس ٹائم اوتھوں ڈھگے چھٹنے آ، اوہنوں ڈائی سددے آ۔ اوہ اوتھے پچھاں مڈھ چ۔ ایس ٹائم ایہہ پچھ لیندے آ، 5 کلیاں the ground آ یا 7 کلیاں دا؟ 5 کلیاں دا ہیگا۔ 5 کلیاں دے اتے ایس ٹائم معلوم ہو رہیا تہانوں تے بڑی ریس آ۔ جیہڑا ڈھگے دی ریس ہوندی آ نا، ڈھگا جس ٹائم نسدا، ڈھگا گھوڑے توں وی تیز نسدا۔ ایہہ 5 کلیاں دا سفر ایہناں نے 38 سکنٹاں دے وچ کرنا۔ ہن حساب لاؤ وی پنجاں اک مربع بندا تے 7 کلیاں دا جیہڑے چنگے بولد ہوندے آ نا، چوگے بھجدے آ 7 کلے، تے اوہ 40 سکنٹاں دے وچ 7 کلے کر جاندے۔ تے 7 کلے گھوڑا وی 40 سکنٹاں چ نہیں کر سکدا۔ ڈھگیاں دی دوڑ ہیگی تھوڑی آ، پر ہے جیہڑا گھوڑا ایہہ لما نس جاندا۔ گھوڑے نوں رب نے اینی طاقت دتی آ، اوہنوں شاباش آ، اوہنوں شاباش آ، صبح توں شام تک ٹوری رکھ۔ پر ڈھگے دا ایہہ حساب نہیں۔ ڈھگے نے اکو دوڑ مارنی آ، چھوٹ مارنی آ، اوہ چھوٹ آ اوہدی۔ چھوٹ دے وچ اوہ ساریاں توں اگے آ۔ ایس ٹائم ڈھگے توں تیز کوئی شے نہیں۔ تے اج تہانوں وکھانے آں ہن جیہڑے شائقین آ، دنیا کھڑی اے ایتھے ڈھگیاں دے شوق دی۔ تے ایہی گل آ بس، ایہی کجھ بچدا ایتھے۔ جیہڑی تہانوں دسیا نا وی دھوڑ پھکی بچدی آ یا ایتھے واہ واہ بچدی، جدوں سپیکر چ اعلان ہونا نا وی فلانے فلانے دا ڈھگا تے فلانا ڈھگا اج پہلے نمبر تے آ گیا، تے ڈھول دے اتے جیہڑے چار جمپ مار لینے، اوہ بچنے آ۔ جدوں تک اوہ ویلاں کرا دین۔ جگ جیندیاں دے میلے۔ جگ جیندیاں دے میلے۔ آ جاؤ بھا جی۔ اپنا ایہہ کنے کلیاں دا میدان؟ ایہہ ہن 6.5 کلے ہونے آ۔ اچھا، 6.5 کلے آ جی۔ آ جاؤ۔ تسیں اپنا بلد آیا کوئی؟ ہاں، چمبا پیا۔ اچھا، چمبا آیا۔ ہور بھا جی؟ ایہہ ساڈے بھرا جیہڑے ڈھگے لے کے آئے آ، تہانوں وکھانے آں ہن اوتھے پہنچ کے، جس ٹائم اودھروں چالو ہوؤ گی نا، چل ہوؤ گی تے اوہ وی تہانوں دکھانے آں۔ اودھر کوئی گیا بندہ؟ ہاں۔ اک منٹ، بٹن دبی، ایہنوں تاں اودھر گھلا دے۔ شوق دا جی ایس ٹائم ساڈے پنڈاں والیاں دا ایہہ حال آ۔ اچھا، اک گل مینوں نا سمجھ نہیں آئی، تسیں وی گراؤنڈاں چ جاندے رہندے آ، تسیں وی جاندے رہندے آ جی۔ بئی جتھے پتہ وی ایتھے میدان آ، ایتھے ہر واری ڈھگیاں نے بھجنا، وی اللہ دے بندیو کوئی رکھ لاؤ لائناں دے وچ، وی دنیا آوے، دنیا نوں بہن کھلون نوں کوئی تھاں ہووے، چھاں تاں ہووے۔ ایتھے ہن جی دکھایو جی اک واری، سرے تک دھپ ہی دھپ آ، نہ بندیاں واسطے تھاں کھلون نوں، نہ ڈھگیاں واسطے۔ اوہ شوقین وی ویکھ کھڑے آ۔ ہیں، سارے دھپے تے۔ ایہہ کوئی یار، کوئی ایہہ فرض آ وی ایہہ دھپے ہی سارے شوق ہونے؟ جدوں وی اس تاں دوڑ دیکھن گئے آں نا، تے ایداں ہی مٹی پھاک کے وی کوئی چھاں ہووے، کوئی بہن نوں سکون۔ بندے نا تڑکے پئے آ، وچ نیانے وی آئے ہوئے نکے، میلہ دیکھن آئے نا بچے، تے اوہ بچے نا انتظام ہونا چاہیدا۔ ہاں، پانی تاں چلو آ 20-20 روپے the glass لبھ رہیا مثال آ، پی لین گے، پر بہن نوں تھاں ہے نہیں یار، بندیاں دے بہن نوں تھاں ہے نہیں۔ ایہہ جی سوچنا چاہیدا، جنے وی شائقین آ نا ڈھگیاں دے، اوہ جتھے جتھے ڈھگیاں دے گراؤنڈ آ نا، اوتھے اوتھے رکھ لاؤ، تے رکھ وی اوہ لاؤ وی جیہڑے چھاں کرن چنگی تے چھیتی تیار ہو جان۔ جداں ہن گھوڑیاں دے جیہڑے شکاری آ، گھوڑیاں دے شائقین آ جیہڑے، اوہ جتھے ہوندا نا گراؤنڈ، اوتھے اوہ ایں ٹینٹ لاندے۔ ہاں، ٹینٹ لمے لا دیندے آ۔ لمے ٹینٹ لا دیندے آ۔ چلو اوہ پجدے بندے آ، اوہ اپنا بہن نوں لوکاں دا انتظام کردے آ۔ تے ایداں ڈھگیاں دا وی ہونا چاہیدا۔ ہن جیہڑا گھرلا جتھے میدان آ، ہن دکھایو جی گھرلے دا میدان استاد جی۔ ہن اوہدے سجے کھبے شے کوئی نہیں۔ جیہنے گھرلا دیکھنا نا، اوہ ڈرپ لوا کے آوے۔ ہاں، ایداں نہیں اوہ دیکھ ہونا۔ تے ایتھے جی ہن اک واری تسیں ایتھوں دکھا سکدے آ وی ڈھگے جیہڑے جڑ رہے آ یا جڑے ہوئے آ تہانوں کوئی؟ ایتھوں دکھاؤ تاں بھلا۔ ایس ٹائم ڈھگے اوتھے لگ رہے آ، تتے کرے ہوئے آ ڈھگے جی، اک پیر چکدے، اک رکھدے۔ ہیں؟ چل زیادہ نہ وی کرے آ، تیرا زور لگیا۔ ایتھے فیر دب لو بٹن، فیر جدوں آندے آ فیر دکھا دیندے آ۔ ایس ٹائم جی ساڈے نال جمشید گجر صاحب، ساڈے بھرا کھلوتے 213 گابے چوں۔ بڑا نامینیٹ ڈھگا جی، تسیں سنیا ہونا نام درویش بیل، اوہ ساڈے بھرا دا۔ تے ایس ٹائم اوہ بھجن واسطے گیا آ، دعا کرو بئی اللہ فتح دیوے۔ ہور کیہڑے کیہڑے لگے آ نال؟ عربی ہے جی۔ اچھا، عربی، ماشاءاللہ۔ عربی تے چمبا ہے جی۔ چمبا ماشاءاللہ وی ہویا۔ ہور؟ ہاں جی۔ پوڈا؟ ہور نہیں جی۔ چنگیاڑا رانے پرویز والا۔ اچھا۔ 96 والا۔ 96 والا، واہ، واہ، واہ۔ اوہدے نال ہار صاحب دوویں جی، بہڑا پیر محلوں۔ واہ جی واہ، نامینیٹ ڈھگے آ جی۔ ہاں جی۔ ایس ٹائم جنہاں دے ناں دسے آ نا جی، ڈھگے سارے نامینیٹ آ۔ اچھا، ایتھوں تینوں سمجھ آ رہی ہے؟ دکھا تاں بھلا۔ ایس ٹائم جی ہن لگے کھڑے آ ڈھگے، بس ایویں نا چل کہن دی دیر آ، یا جج نے کہنا نا وی چالو، تے گولی طرح چھٹ کے آنے۔ ایتھوں ہن سانوں پورے دکھ نہیں رہے، تے جدوں اودھروں چالو ہونی آ نا، تے سکنٹاں چ ایتھے آ جانا۔ ہاں جی۔ اوہ کپ پئے آ، کپ دکھا۔ ایس ٹائم وی ٹرالی دے اتے انعام۔ اوہ ایتھے ہی کھلو جا ماما، ایتھوں دکھانے آ ایدھر۔ آپاں ایتھوں ڈھگے دکھانے آ آندے۔ ایتھوں دکھا سکدے آ کہ نہیں؟ ایتھوں آپاں ڈھگے دکھانے آ۔ تے اوہ کپ پئے آ جی، دیکھو، ایہہ ایویں 2-4 منٹاں بعد پتہ لگوگا وی وڈا کپ کیہدا، ہجے کجھ نہیں کہہ سکدے، جیہدے نصیباں دا ہویا۔ جناب انجم سرویا صاحب سر۔ جناب۔ اچھا، بندے، مہربانی، مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ جیوندے وسدے رہو۔ ایہہ جی بڑا سال سال ہو گیا ایہناں نوں، بندیاں نے تیاری کیتی ہے، ہر بندے نے گھیو کھوایا، مالشاں کیتیاں، پر ایتھے نصیب کیہدے جاگدے آ، ایہہ رب نوں پتہ۔ بس آہ دکھا کے آئے جی۔ ایتھے ساڈے گراؤنڈ دی بنے زینت، چار چن لائے جی سر، بنڈل آف thanks. کنا کو رہ گیا ٹائم؟ پرلی سائیڈ والے بڑے منظم ہے جی، اودھروں وی کوئی بندہ نہیں اگے آئے گا، ایدھروں وی بندہ کوئی اگے نہ جائے گا، کیونکہ ڈمبے وجنے نیں۔ ہاں، آ جا، آ جا۔ محنت کیتی ہے ساڈے بھائی نے صبح توں لے کے شام تک یار۔ آ جا، پچھے آ جا، پچھے۔ تہاڈی چھوٹی جیہی غلطی دا مسئلہ بنے یار، تے انسانیت تے کوئی نہیں ہے۔ آپاں تے ہمیشہ درس دیندے آں، ہار جت بیلاں نے کرنی ہے، ڈھائی تے ڈھائی مقابلہ ہوندا، سواراں دا وی، مالکاں دا وی۔ اک دوسرے نوں مبارکباد دے کے جایا کرو، اگلی دوڑ دی تیاری کریا کرو جی۔ اوہ سمندری سٹار پچھے کراؤ۔ آہ تھوڑے پچھے۔ خراب نہ کریو، وچ نہ وڑیو، وچ نہ وڑیو۔ او دوڑ خراب نہ کرو بھائی۔ او بھائی، آہ کیمرے والے کھڑے ہو یار۔ درویش آ گیا۔ کیمرے والے کھڑے آ یار۔ درویش آیا۔ درویش تے لاڈلا۔ واہ، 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 خیر ہووے۔ لو جی، جیہڑی آہ ریس توں 1 منٹ پہلاں اسیں جیہڑی دوڑ توں پہلاں تہاڈے کول دعا منگائی سی نا درویش بیل دی، 213 والا، تہانوں جیہڑا بندہ ملایا سی اوہی جت گیا۔ تہاڈی دعا نال لگدی قبول ہو گئی۔ اچھا، فیر ساڈا موبائل تپ گیا سی دوڑ توں بعد، اسیں تہانوں دکھا نہیں سکے۔ ہن آہ ڈھگے مڑ کے آئے جیہڑے جتے آ۔ آہ ڈھگے جی، اک درویش بیل، اک لاڈلا۔ آہ بڑا جی۔ ایہدا نام کی آ؟ ایہدا نام کی ڈھگے دا؟ ایہدا لاڈلا بیل جی۔ لاڈلا، ایہہ کیہڑے پنڈ دا؟ لاڈلا بیل 276 والا جی۔ 276 دا، ایہہ جتیا ماشاءاللہ۔ تے ایہدے نال کیہڑا سی؟ ایہدے نال سی درویش بیل سدا بہار گروپ والا جی۔ اوہ کیہڑے پنڈ دا بھلا؟ 208، 291 جی۔ اچھا، مبارک ہووے تہانوں بہت بہت۔ ہاں جی، واہ، نہیں، بہت سوہنا دوڑ کے آیا ڈھگا۔ اچھا، رب زندگی والا کرے۔ لو جی، اک آہ ڈھگا جتیا، دوآ کتھے ایہدے نال دا؟ چلو جی، تہانوں دوآ دکھا۔ آ بچھے کو ادھر۔ اوہ ڈھگا دکھا، ویسے اونج دکھا۔ ایہہ جتیا تاں نہیں ہے، پر بلد بڑا سوہنا، گورے رنگ دا۔ لے، تہانوں اج گورا رنگ وی دکھا تا۔ گورا رنگ سددے آ لال رنگ نوں۔ اونج تاں کہندے نے فلانا بندہ بڑا گورا، اوہ چٹا ہوندا، پر ڈھگیاں چ گورا آہ رنگ آ۔ اوہ دکھا دے، آہ گورا رنگ، گورا ڈھگا۔ ہیں؟ کدھر آ درویش؟ چلو درویش تہانوں دکھا۔ وعلیکم السلام جی۔ سوہنی ہمت ماری آ بائی، سوہنی ہمت ماری آ بلداں نے۔ دیکھو، جت ہار مقدر آ۔ ہاں، بالکل جی۔ ہیں؟ دوڑ کے سوہنا آئے آ۔ اک نکا جیہا ہویا۔ کیا؟ تھوڑا ہویا، اک نکا جیہا۔ تھوڑا تاں میں کہندا ہی نہیں۔ بڑی مہربانی۔ ہور بھائی؟ ہاں، ایہدا کی ناں؟ لاڑا۔ لاڑا؟ اچھا، اچھا، ایہدا ناں سنیا بڑا۔ اچھا، رب زندگی والا کرے۔ سوہنا ویڑا تیرا۔ لاڑا جی، ایہہ لاڑا ڈھگا جی۔ تہانوں دسیا نہیں، تہانوں اج نامینیٹ ہی بلد دکھاواں گے، جینٹلی دے بلد۔ ہاں، ایہہ ڈھگے ہوندے آ گرم جی، ایہناں دے اتے نال ہی جھل پانی پیندی اے۔ جدوں نس کے آندے آ نا، تتے تتیاں دے اتے فیر جھل پا لئی دی آ تے اوہ فیر ہوا ہوا نہیں لگدی۔ ایداں ہی آ جیویں تتا ٹھنڈا بندہ نہیں ہو جاندا، مڑکے دے وچ آ کے نہا لوے ٹھنڈے پانی چ، بس اوہ تتا ٹھنڈا ہو جاندا، ایداں ڈھگے نوں بچانا پیندا۔ ایہہ بڑے جی نرالے شوق آ، بڑے اوکھے شوق۔ نمبردار صاحب، کی حال آ؟ جیوندے وسدے رہو جی۔ آہ میں دکھا لواں ڈھگا فیر میں۔ ہاں جی۔ ایہہ جی سمندری سٹار، ایہہ کی ناں ایہدا جی؟ سمندری سٹار، ماشاءاللہ سوہنا ڈھگا جی۔ ایہہ کیہڑے 75 دا؟ ایہہ 475 گدڑ پنڈی دا جی، سمندری سٹار۔ جیوندے وسدے رہو جی، رب زندگی والا کرے جی۔ سوہنا ڈھگا جی، سوہنا دوڑ کے آئے جی۔ ہاں، جت ہار مقدراں دی اے، دوڑ کے سوہنا آیا۔ آہو آہو، اوہ کھنی والا، اوہ کھنی والے دے پنڈ دا ڈھگا، ماشاءاللہ۔ اچھا، شہزادہ بیل، ماشاءاللہ سوہنا ویڑا۔ ایہہ ویڑا کیہڑی تھاں دا جی؟ شہزادہ پیر محل والا۔ تسیں ناں سنیا ہونا جی، اج ویکھ وی لو، شہزادہ پیر محل والا جی۔ ایہہ پنڈ the number کی اے؟ 673/14 جی۔ 673/14؟ ہاں جی۔ اوس پنڈ دا ایہہ؟ ہاں جی۔ اچھا، ماشاءاللہ۔ اچھا، رب زندگی والا کرے جی۔ ہاں، پایا تے۔ آہ ڈھگا کیہڑا جی؟ ایہہ چنگارا جی۔ چنگارا 96 دا؟ ہاں جی، رانے پرویز والا جی۔ ہاں ہاں ہاں، واہ واہ واہ۔ ایہہ جی اک ڈھگیاں دی میدان دے وچ بڑا وڈا نام آ جی، رانا پرویز۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی، تے اوہناں دا ڈھگا ماشاءاللہ۔ ایہناں نوں تاں کر پاس۔ ایہہ کی ناں دا؟ چنگارا۔ چنگارا جی، چنگارے دا تسیں ناں بڑا سنیا ہونا جی۔ تے آہ ڈھگا چنگارا، ایہناں کول اگے وی بڑے بڑے نام۔ ایہہ ساڈے کول چنگارا شہزادہ بھجدے رہے۔ ہاں، بھجدے رہے۔ اپنے گھر دے آ نا، دوویں بھجدے رہے۔ ہاں، تے تسیں پرویز دے کی لگدے؟ کزن آ۔ اچھا، ماشاءاللہ۔ آپ آیا؟ ہاں جی، آئے ہوئے آ جی۔ اچھا اچھا، چلو پرویز نال وی ملانے آں تہانوں۔ اوہ جیہڑا جت گیا دوآ لاڑ، کدھر آ اوہ درویش؟ اچھا۔ مبارکاں جی۔ ہاں، بہت سوہنا دوڑ کے آیا جی۔ مہربانی۔ آہ بند کریو موبائل۔ مبارک ہووے جی۔ خیر مبارک جی۔ جیوندے وسدے رہو جی، بڑا سوہنا جی۔ میں کہندا اوہنے پہلیاں 2 کنالاں چ ای فیصلہ کر کے لے آندا۔ دوروں ای دس تا سی اوہنے وی آ انج فرق دے کے وی ایتھے دے کے آئے۔ ماشاءاللہ جی۔ ایہہ جی درویش بیل آ، اج دا جیہڑی دوڑ دا ونر ڈھگا۔ ایہہ اتے لگا سی، تھلے جوڑیا سی؟ تھلے ای۔ اچھا، تھلے جوڑیا سی۔ تھلڑے دا تاں بہتا زور لگدا۔ ہاں جی۔ شروع توں۔ اچھا، ایہہ 2024 دا وی چیمپیئن آ جی درویش بیل۔ میں جدوں بھاج ہون لگی آ نا، ہاں جی۔ تے اودوں میرے لاگے کھلوتا سی اوہ، کدھر گیا؟ جمشید کھڑا سی۔ تے اوہنوں میں کہیا وی اپنا ویہڑا آ، کہندا درویش آ۔ میں ایویں عوام نال گل کیتی، میں کہیا جی دعا کریو رب فتح دیوے ساڈے بھرا نوں۔ 2 منٹاں بعد رب نے فتح دے دتی۔ سن، سارے ای دوڑے چنگا، جیہڑے وی آئے سی سارے شکاری ساڈے بھرا، سارے محنت کر کے آئے سی، پر ایہہ سہرا تاں کسے اک دے سر جانا ہوندا۔ جت ہار ہوندی آ، دوڑ چنگی ہوئی آ، وچھے سارے دوڑ کے آئے آ تے پر اج درویش نے نا دوڑ ای کمال کیتی۔ اج ہور رنگاں دے وچ سی ڈھگا۔ تے ایہہ ماشاءاللہ عمر کنی اے جی ایہدی؟ جوانی دیاں کنیاں کڈھدا جی۔ کنیاں کڈھدا۔ ہاں جی۔ تے ایہنوں کنی کو دیر ہو گئی بھجدے نوں؟ ایہنوں تقریباً 3-4 سال ہو گئے جی۔ ایہہ وچوں ایہنوں لیمپی سکن والی بیماری آ گئی سی۔ کچھ 6-7 مہینے، سال کھڑا رہیا ایہہ۔ اچھا، اللہ جی نظرِ بد توں بچاوے، صحت تندرستی والا کرے۔ تے کیہڑا پنڈ اے تہاڈا؟ 213 جی۔ 213۔ اچھا، 213 بڑا پرانا شوق آ ڈھگیاں دا۔ ہاں جی۔ اس چ بڑے نامینیٹ ڈھگے ہوندے رہے نا اگے وی۔ بہت ماشاءاللہ۔ پلیئر we ایتھے چنگے توں چنگا، ہاں ہاں، کبڈی دا۔ تے بیل وی ماشاءاللہ ہر دور چ چنگے توں چنگا۔ چنگے توں چنگا۔ دیکھو جی، فتح ایسی شے ہوندی آ جیہنوں رب دیوے، ایہہ رب دی دین ہوندی آ۔ تے ایہناں دا ہن مل مڑیا وی جیہڑا ساری دیہاڑی ایہناں نے دھپ سیکی آ نا، اوہ بھل گئے۔ اوہ بندہ ہر شے بھل جاندا۔ سارے محنت کر کے لیائے سی، پر فتح تاں رب نے اک نوں دینی سی نا، جت ہار ہوندی اے۔ بہت بہت تہانوں مبارک ہووے۔ ہاں جی، تے رب تہاڈے نصیباں چ گانہہ وی فتح کرے جی، ساڈی تاں دعا۔ ایہہ ساڈے کسان بھراواں دا شوق آ تے ساڈیاں دعاواں نال آ۔ تے جیہڑے ساڈے بھرا اج نہیں جتے، اوہناں نال وی ساڈیاں دعاواں۔ ہاں، مہربانی جی۔ آہ ڈھگا اک وار دکھا دے تے فیر گانہہ نکلیے، چلیے۔ سنگ بڑے سوہنے ڈھگے۔ گھم کے دکھا دے اک وار درویش۔ ہیں؟ آہ کتھے آ لیا لدا؟ اچھا، اودھر جانا۔ چلو ٹھیک اے، اودھر چلدے۔ ہاں جی، ایہدا کی نام آ جی؟ جگنو بیل جی۔ السلام علیکم۔ ایہہ کیہڑے پنڈ دا جی؟ 208 دا۔ 208 دا۔ ہاں جی۔ چلو، بہت سوہنا جی، ایہہ وی ویہڑا بڑا سوہنا تے بڑا سوہنا نس کے آیا۔ جت ہار مقدراں دی اے، پر نس کے چنگا آیا۔ ہاں جی۔ ایہدے نال کیہڑا سی؟ گھوڑا بیل 32۔ اوہ کدھر گیا؟ اوہ کھڑا جی۔ اچھا، اوہ گھوڑا اگے کھلوتا۔ دیکھو نا ماشاءاللہ کیسے دل کردا ڈھگیاں نوں دیکھی جاؤ۔ آہ ڈھگے دا کی نام آ جی؟ پٹولا بولدا جی، 154 ٹوٹیاں والا۔ پٹولا 100؟ 54 ٹوٹیاں والا۔ 154 ٹوٹیاں والا جی، اوتھے دا ڈھگا پٹولا، بڑا مشہور ڈھگا۔ ڈھگے سارے ای چنگے آ جی، ٹوٹیاں۔ ڈھگے سارے ای چنگے آ، سوہنے آ۔ باقی فیر جتنا تاں اک نے ای سی۔ تے ویہڑیاں نوں دیکھ کے اونج بھکھ لہندی آ۔ رب دی ذات ایہناں نوں زندگی دیوے، صحت تندرستی دیوے جی۔ تے مہربانی جی، ایہہ تہانوں اسیں تہاڈے تک پہنچا تی اج دی ڈھگیاں دی ریس۔ ہے تاں گرمی بڑی سی، پر پہنچا تی تہاڈے تک۔ مہربانی۔ اوہ دکھاؤ جی، کپ چکی جا رہے آ۔ لے، اینی کو گل سی، 40 سکنٹاں دی ریس ہوندی اے، جیہدے مگر شکاری شوق والے سال سال کھپدے آ، مالشاں کردے آ، کی کجھ کھواندے آ تے 40 سکنٹاں دے وچ فیصلہ ہو جاندا، کوئی جت جاندا، کوئی ہار جاندا۔ پر ایہہ وی شوق تاں چل رہیا نا، بڑا قدیمی شوق اے ساڈے کساناں دا۔ تے ہن جداں جداں ریس مکی آ، دیکھو جی، ایدھر دکھاؤ، ڈالے لگی جاندے آ، ڈھگے لد لد کے ہن اپنے اپنے پنڈاں نوں۔ اوہ اودھر وی دکھاؤ، ڈالے لگ رہے آ، ڈھگے لدی رہے آ، لدی کے تے ہن اپنے اپنے پنڈاں نوں جا رہے آ۔ سیانے کہندے وی میلہ بھریا چھڈنا چاہیدا، تے اسیں میلہ بھریا چھڈ کے چلے آں ہن گھر نوں۔ تہاڈے نال گل ہوئی سی وی تہانوں اسیں بھاج دکھانی اے۔ کچے راؤنڈ نہیں دکھا سکے، پر فائنل تہانوں دکھایا، پر ایسا فائنل دکھایا وی بندے یاد کرن گے۔ بڑی سوہنی دوڑ ہوئی اے، خیری سلامتی دوڑ ہوئی اے جی۔ اس توں بعد انشاءاللہ تیسری پرچی، پہلا جوڑ بولی جکھڑ۔ لؤ جی، اج گھرلے دا دن آ۔ جداں اگے میدان سجیا سی نا بہلیاں دا، تے اج میدان سجیا گھرلے دا۔ بڑے سوہنے سوہنے ڈھگے، بڑے ہمت والے ویہڑے۔ ایس ٹائم ہے سکھر دوپہر آ۔ تسیں دکھاؤ جی، دکھاؤ، ڈھگے جڑن لگے آ، جوگ جڑن لگی اے۔ تے ایہہ ڈونگھی گراؤنڈ، ڈونگھا اینا وی وچ بندہ کھلوتا ہووے نا تے خبرے دکھے نہ۔ جھنڈیاں لگیاں جی گراؤنڈ تے۔ تہانوں جھنڈیاں ویکھ کے سہاگیاں دی یاد آ گئی ہونی وی اگے سہاگے بھجدے سی، سہاگے دے اتے شیرِ پنجاب بھجدا ہوندا سی، اوہ جھنڈی ڈیکدا سی، تیسری جھنڈی ڈیکدا ہوندا سی۔ ایہدے وچ تھوڑا جیہا ہوندا وی بندیاں نوں تھوڑا جیہا دور رکھنا ہوندا وی ڈھگیاں نوں جھاکا نہ پوے، ڈرن نہ، کوئی آواز ووز ایسی نہ آوے۔ آپو آپ ڈھگیاں دی پرہیز ہوندے آ۔ کئی بندے آ اوہ پٹاکے پٹوکے چلاندے آ جس ٹائم ڈھگیاں دی چل ہوندی۔ کئی بندے اوہ کہندے آ وی چپ چپیتا بھجے۔ ایہہ کنے منٹ دی دوڑ آ؟ میں ایہناں نوں پچھدا، ایہہ کنے منٹ دی دوڑ آ؟ بھا جی، ایہہ کنے منٹ دی دوڑ آ؟ 5۔ 5 منٹاں دی دوڑ۔ ایس ٹائم تک کنے گیڑے جا رہے؟ ایہناں دی اک ڈھکے فتح کرے، 68 پھیریاں تے چار جھنڈیاں۔ اچھا، اچھا۔ ہاں۔ ایہہ جی ہن تک دا فیصلہ ایہہ آ، اسیں تاں لیٹ پہنچے آں۔ جیہڑا ایس ٹائم پہلے نمبر تے ڈھگے جا رہے آ نا، 5 منٹ دے ٹائم دے وچ جیہنے بہتے گیڑے مارے، 5 منٹ دے وچ 68 گیڑے تے چار جھنڈیاں۔ جھنڈیاں جیہڑیاں لگیاں نا، وی اک 68 پورے کر کے نا، چار جھنڈیاں تک گیا سی تے 5 منٹ ہو گئے۔ دکھاؤ جھنڈیاں، سمجھ آوے گل دی۔ اوہ جھنڈیاں دا جی ایہہ ہوندا وی جیویں سکنٹاں۔ جیویں کلے، اوہ سکنٹاں ایہہ، جیویں کلے ہوندے آ نا، فیر دہاڑا ہوندا، کنالاں ہوندیاں، مرلے ہوندے، فیر سرسائیاں ہوندیاں، سرسائیاں۔ آہو۔ ایہدا گھنٹہ، منٹ، ایہہ سکنٹ آ۔ سکنٹاں دے میں کہندا گانہہ پوائنٹ جیہے چلدے ہوندے اوہ آ۔ لو جی، چل ہون لگی اے، توجہ رکھیو، غور اودھر رکھیو، موبائل وی تتا نہ ہووے۔ جیویں کل طرح ڈھگے سرے تے پہنچیا، موبائل تتا ہو کے بند ہو گیا۔ اج خیال کریں وی موبائل نہ تتا ہووے۔ میں موبائل میں تتا ہون تے ایہدے اتے آہ لڑ پا دیواں ایداں؟ میرے اتے چھاں کرو۔ ایہہ آہ لڑ پا ایہدے اتے۔ لو جی، کیمرہ مین صاحب دے اتے لڑ پانا پے گیا سانوں وی اوہ کیمرے کر کے۔ بچاؤ کیمرے نوں، ایہہ آپاں 5 منٹ دی دوڑ پوری دکھانی آ۔ فیاض صاحب، اودھر نوں آ کے پھڑیو، پرلے پاسے آ کے کپڑا پھڑیو، محنت پوری دکھانی اے۔ پرلے پاسے، پرلے پاسے۔ چلو جی، چل ہو گئی جی۔ لو جی، ٹائم نوٹ کر لو، 5 منٹ اگے بھجنے آ۔ ہاں، واہ بھئی واہ۔ آہ تسیں دیکھ رہے آ نا وی ہیٹھلا ڈھگا اگے آ تے جیہڑا اتلا ڈھگا نا، اوہ پچھے آ ایس ٹائم۔ اوہ اتلے نوں گیڑا وڈا پے رہیا، ہیٹھلا دھرو کے لے جا رہیا اوہنوں۔ گھرلے دے وچ ڈھگے برابر نہیں بھجدے بہت۔ کوئی اخیر ہی کوئی بلا ڈھگا ہووے تاں اوہ جا کے جوڑا برابر کردا۔ چنگا کوئی وڈی، ایویں گل نہیں وڈی۔ ہاں، کوئی ہویارے وڈی چھال ہوئی نا کسے دی۔ ڈھگا سخت ہووے نا۔ ہاں۔ ہولے پہلے ڈھگے نہیں کردے۔ ہاں۔ ہولے پہلے ترلے والی گل ہوندی اے بس۔ ہاں جی۔ چنگا ڈھگا ہووے، اوہ کیوں ڈھگے اتلا برابر ہووے تے مڑ چنگے پھیرے بنا جاندا۔ ہاں، تے ایہہ سوار کیوں نہیں اے پچھے جی ایہدے؟ ایہہ جی ہے اپنا چپ دا جلسہ۔ اچھا۔ ہاں، چپ۔ واہ واہ، لو جی، اک نویں گل پتہ لگی اے ایتھے، بڑا روح خوش ہویا ایہہ گل سن کے وی اس گھرلے دے وچ کہندے ظلم بڑا ہوندا سی وی سوار آ کے ڈھگیاں نوں ماردا بہت سی، وی وڈھدا سی، سوہے بہت ماردا سی۔ اس جلسے دے وچ سوار ہی ہے نہیں۔ لو جی، اک اوہ سنو، جیہڑی اوہ خبر سنو، بریکنگ نیوز سنو۔ اس ٹائم تسیں ساڈے چینل تے خبر سن رہے آ کہ جیہڑے اس ٹائم ڈھگے بھج رہے آ، بغیر سواراں توں بھج رہے آ۔ ڈھگے دکھا دے، بغیر سواراں توں ڈھگے بھج رہے آ۔ 5 منٹ ڈھگے نے بھجنا، بغیر سوار توں بھجنا، بغیر آر توں بھجنا، بغیر راڈ توں بھجنا۔ اچھا جی، اک تاں ایہہ بغیر سوہے توں آ۔ بغیر سوہے۔ واہ واہ واہ، سوار توں بغیر۔ بالکل۔ جو کرنا سواراں توں بغیر 5 منٹ۔ واہ بھئی، آہ کم بڑا وادھو اے۔ پہلی واری ہویا کم ایہہ؟ نہیں نہیں، اس توں پچھلے میلے چ وی اساں کرایا۔ واہ واہ واہ۔ تے اوہ اکھاں دے وچ تاں نہیں کچھ پایا؟ نہ، کوئی نہیں، خالی جوڑیاں۔ لو جی، اک ہور گل پتہ لگی آ، جیہڑی ڈھگے دے اکھاں دے اتے جوڑی لگی آ نا، ایہنوں کھوپے سددے آ، جوڑی سددے آ۔ لو جی، ڈھگے آ گئے آ میدان وچ۔ جو کہ تہانوں جڑدی وکھا رہے آ، جدوں جڑ گئی نا، تے ہیٹھلا ڈھگا جڑ گیا، اتلا ڈھگا ہن جڑن لگا۔ میں تاں کہندا ایہنوں میں، چلو، ایدھر نوں کر۔ اوہ اگلا ٹوٹا رکھ لئیے تے ایداں ایتھوں شروع کراں گے۔ ہیلو، جتھے اگے گل چل رہی۔ لو جی، دوئی جوگ جڑ گئی۔ ہیں؟ ہاں جی، ہن دوئی جوگ جڑ گئی۔ اصل دے وچ اگلی جوگ جیہڑی تہانوں اسیں پوری تاں نہیں دکھا سکے وی ساڈا موبائل تتا ہو گیا سی۔ تے جیہڑی تہانوں گلاں میں دس رہیا سی، اوہ ہن دوبارہ دسدا، اک واری ڈھگے چالو ہو جان۔ تے اوہ گلاں بڑیاں کم دیاں ایتھے لبھیاں آ کے، تے بڑی خوشی ہوئی اک دو گلاں دیکھ کے۔ ایہہ گھرلا بدنام رہیا بڑی دیر وی ایہدے چ ظلم ہوندا، پر اوہ بدنامی اج ایہناں نے دھو تی۔ اوہ بدنامی دھو تی، بڑا روح راضی ہویا۔ بدنامی کداں کر کے دھوئی آ؟ ڈھگیاں دی چل ہو گئی جی۔ لو جی، ڈھگیاں دی چل ہو گئی۔ بہت سوہنے، بہت سوہنے، بہت سوہنے۔ پچھے ہٹ جاؤ، پچھے ہٹ جاؤ۔ واہ، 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 واہ۔ بہہ وی توڑا لگے آ، کیا بات اے۔ دکھدا کچھ ایتھے؟ اچھا چلو گزارا کرو۔ اچھا گل ایہہ، اوہ بدنامی جیہڑی ایہہ سی وی اک تاں جدوں ڈھگے نوں جوڑدے سی نا تے ڈھگے نوں کھوپا لاندے سی، جوڑی لاندے سی۔ کھوپا جوڑی سددے آ، جیہڑیاں اکھاں دے اُتے نئیں اوہ پائے چمڑے دے، ایہنوں سددے آ۔ تے اوہ جو ایہدے وچ اکھاں چ تماکو رکھ کے یا مرچاں رکھ کے یا کوئی ایداں دیاں شیواں پا کے، چونڈھی رکھ کے، بیڑا رکھ کے، بڑیاں ظلم کردے سی۔ اکھاں چ کوئی شے رکھ کے اُتوں کھوپے لاندے سی وی ڈھگا اکھ کھولے نہ، بھوں پورے چڑھن۔ اج ایتھے پابندی آ، ڈھگے دی اکھ چ کوئی شے نئیں رکھنی، ایداں ای جوڑی رکھنی۔ ہاں، تسی اوہدے وچ ککھ رکھ سکدے آ، توڑی رکھ سکدے آ، پر اکھاں دے وچ مرچ مصالحہ نئیں رکھ سکدے۔ اک ایہہ گل سن کے بڑی خوشی ہوئی تے دوجا جیہڑی گل دیکھی اے نا، ایہہ 5 منٹ the time ہوندا سی، چھوٹا گیڑا، سوار مگر سوکھا ٹر لیندا سی۔ 5 منٹ سوار ڈھگیاں نوں وڈھدا سی۔ ایڈا سوآ ہوندا سی، سوٹی ہوندی سی، جتھے دل کر، ہاں جی، 2 انچ دا سوآ ہوندا سی، سوار ڈھگیاں نوں ماردا ہوندا سی۔ ہاں جی، دو۔ ہاں، تے اوہ ڈھگیاں نوں بہت ماردا سی۔ تے ایتھے، ہاں جی، ایتھے قانون ایہہ رکھیا وی سوار ای ہے نئیں، بغیر سوار توں 5 منٹ بھجنے آ۔ ایس ٹائم تک دی جیہڑی وڈی جوڑی بھجی آ، 68 پھیرے، چار جھنڈیاں۔ تے ہن اوہ ہجے تک ریکارڈ کھڑا، ہجے تک ریکارڈ ٹٹیا نئیں۔ دیکھو آہ جوگ ویکھن چ چنگی آ، ہیٹھلا ڈھگا بہت چنگا، اتلا ایہناں نے وچھا جیہا پایا۔ ایہہ پتا نئیں کی سوچ کے پایا۔ چلو، اوہ بہتے کاریگر آ ساڈے نالوں، اللہ چنگی کروگا۔ اصل دے وچ ایہہ ہیٹھلے ڈھگے دا زور بہت لگدا، ایہنے اتلے نوں دھرو کے لیاؤنا ہوندا۔ گیڑا ویکھن چ وڈا اتلے دا، پر کم سارا ہیٹھلے دا، ہیٹھلے ڈھگے دا۔ کیونکہ ہن تسی دیکھ ای رہے آ وی ہیٹھلا ڈھگا دھرو کے لجا رہیا، ساری کھیڈ ہیٹھلے ڈھگے دے سر تے آ۔ ہاں، ایہہ گیڑے گنی جا رہے بندے بیٹھے وی ایہہ 5 منٹاں چ کنے گیڑے ماردے آ۔ ہاں۔ اچھا۔ ہاں، نئیں نئیں، بہت سوہنا جی، بہت سوہنا۔ ہاں۔ اچھا، اک منٹ، میں تہاڈے نال کردا گل۔ ایس ٹائم جی دھوڑ بڑی اڈ رہی آ، صرف ڈھول وج رہیا تے اوہ چھنچھنے کھڑکارے بندے۔ اوہ چھنچھنے کتھے آ؟ اوہ دکھا، چھنچھنے کھڑکارے بندے۔ دکھا دے ماڑا جیہا، تیرا زور لگدا۔ اوہ چھنچھنے کھڑکارے آ جی منڈے، ایہہ ایہناں دے ڈھگے بھج رہے آ۔ ایہہ جیہڑا ساز جیہا وجا رہے آ نا چھنچھنے، ایہہ کھڑکارے آ وی ایہہ اوہ منڈے کھڑے کھڑکارے آ۔ ایہہ آواز تے لائے ہوندے آ، کئی تے پٹاکے وی چھڈدے ہوندے آ۔ بڑی حالت آئی، بڑی رونق بنی آ۔ بندے اپنی اپنی جوگ جیہڑے جیہڑی شے تے لائی آ نا، فیر اوہ کرتب کر کے دکھانے پیندے آ پورے۔ بغیر سوار توں تسی دیکھو وی پورے 2-2 کنالاں دی لانہہ آ کہ بندہ نیڑے کوئی نئیں۔ عوام وی اوداں ای، عوام دے وچ مالک بیٹھے آ، وچ نئیں آ سکدے گراؤنڈ دے۔ ایہہ گل دی بڑی خوشی ہوئی دیکھ کے وی وچ نیڑے ڈھگے دے کسے نے نئیں آنا۔ اوہ آپے ای تیز ہو جاندے، آپے ای مٹھے ہو جاندے۔ واہ بئی واہ۔ ہاں۔ نئیں نئیں، مارنا نئیں چاہیدا۔ اگے بتھیرا ماردے ہوندے سی، پر آہ کم دیکھ کے نا ایہناں نے شان ودھاتی ایس کھیڈ دی۔ ایس ٹائم گھرلے دی شان ودھاتی وی جیہڑا ڈھگیاں دے اتوں ظلم بند کرتا۔ بغیر سوار توں، بغیر مرچاں اکھاں چ پایاں توں تے آہ ڈھگے بھج رہے، تہاڈے سامنے بھج رہے۔ ایس ٹائم سجے کھبے، اک منٹ جی، میں تہاڈے نال گل کراں۔ ایس ٹائم جی سجے کھبے بندے بڑے جوش و خروش بیٹھے آ۔ ایہہ ساڈے کساناں دی کھیڈ آ۔ میں کہندا ٹائم پورا ہو گیا۔ تے ایہہ ایتھے آ کے فصلاں دے ریٹ اسی بھل جاندے آں۔ ایتھے آ کے سارے دکھ مک جاندے۔ ایہہ میلے ٹھیلے ایہی تاں ہے نا، رونق آ ساڈے ایہہ پنڈاں دی۔ جے میلے نہ لگدے ہون تے خبرے اسی اودوں ہن تے کدوں دے مر جاندے۔ ایہہ سانوں دکھ بھلا دیندے جدوں میلے آندے نا، کھیڈاں رنگ برنگیاں رونقاں ہوندیاں۔ جیہدا ڈھگا جت جاندا، سارا سال اوہنے بہہ کے گلاں سنانیاں ہوندیاں وی ایں کیتا تے میں آہ کھوایا تے میں انج کیتا۔ اوہ فیر آپے استاد بن گیا جو ڈھگا جو جت گیا اوہدا۔ تے جیہڑے ہر جاندے آ، سارا سال اوہناں دیاں سندے آ۔ اوہ فیر اڈیکدے آ وی اگلے سال نوں اسی جتاں گے تے اوس توں اگلے سال گلاں اسی سناواں گے۔ ایہہ واری واری تیری۔ واہ، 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 واہ۔ واہ جی واہ۔ ایہہ جی اسی دور آں، قانون ایہہ آ کہ تسی نیڑے جا نئیں سکدے۔ جان نوں اسی کیمرے والے اسی چلے وی جائیے، پر ماڑی گل آ، کسے دی کھیڈ نئیں وجانی چاہیدی، کسے دا شوق تباہ نہ ہووے ساڈی وجہ توں۔ اسی تاں نئیں نیڑے گئے، اسی ایتھے بیٹھے ای دھوڑ پھک رہے آں، دھوڑ وی ساڈے ول نوں آ رہی۔ جیہڑا میں دکھانا ایہہ چاہنا سی وی تھلے ہیٹھلا ڈھگا کنا ڈونگھا تردا، بندے جنا ڈونگھا ایہہ گراؤنڈ آ۔ واہ بئی واہ۔ ایہہ چاہے اتوں چڑھ جے۔ اجے تک اوہ چھنچھنے بندے وجا رہے۔ کسے نے بوتل چ روڑیاں پائیاں ہوئیاں، پکی عمر دے بابے آ جیہڑے بوتل چ روڑیاں پائیاں ہوئیاں۔ اوہ کھلوتے وکھاؤ۔ دھامے چل رہے آ۔ ٹائم ہو گیا جی، ٹائم ہو گیا، ٹائم ہو گیا، ٹائم ہو گیا، ٹائم ہو گیا۔ واہ بئی واہ، واہ بئی واہ، سوہنا بھجیا ڈھگے۔ آہا ہا ہا، آہا ہا، واہ بئی واہ۔ آہا، ڈھگے تاں گولی بن گئے اخیر تے۔ واہ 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 واہ۔ ایہہ پچھو جی کنے گیڑے مارے؟ اوہ پچھ کے آ گیڑے کنے مارے، گراؤنڈ چ اودھروں دی پچھ کے آ، بھج کے جا۔ ہاں، اسیں 23 دھامے حساب دے دا۔ ہاں۔ اسیں پونا پونا دھامے پھڑیا۔ ہاں۔ اسیں سوا نہیں ماریا۔ ہاں۔ بوندنا۔ نہیں، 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 سوا کاہنوں مارنا؟ ایہہ شوق دا نہ ہویا۔ بوندنا۔ ہاں۔ روڑا نے اے۔ ہاں۔ ایہدے نال۔ واہ بھئی واہ۔ ہے تاں گرمی وی بڑی اج، پر ہن ایہہ گل کر کے ہن آپاں پھسنا ہی اے ایتھے۔ ایہہ سجے کھبے جا کے گل کراں گے۔ باقی ایہہ وی جے صبح the time رکھ لیندے یا شام دا رکھ لیندے، پر چلو جیویں ایہناں دا سوت لگیا، صبح شام فیر ڈنگراں دا کم کرنا ہوندا۔ سوہنا ویہڑا۔ ایہہ ڈھگا جی ہیٹھ سیگا۔ ہاں۔ آہ جیہڑا ہن ایس ٹائم دیکھ رہے او تسیں، ایہہ ہیٹھ سی ڈھگا، سوہنا ڈھگا، گورا جیہا، گدرا جیہا، گدرے رنگ دا، لال چٹا گدرا۔ چپے سنگ آ۔ اوہ ویہڑا دکھا، اوہ ویہڑا اتے سی۔ ایہہ ویہڑا ہیگا چینا۔ ایہہ کالا چٹا گدرا جی۔ چینا۔ تھوڑی عمر دا ویہڑا، اوہ ڈھگا پکا۔ ہاں، اوہ پکا۔ ہیں؟ لو جی، مبارک ہووے۔ آہ جوگ جیہڑی اسیں تہانوں وکھائی آ، ایس ٹائم پہلے نمبر تے ایہہ آ گئی، 76 گیڑے مارے جی۔ جیہڑی اگے جوگ جیتری سی، اوہ 68 گیڑیاں دی سی، ایس جوگ نے 76 گیڑے مارے آ۔ ایہہ جوگ جدوں آئی سی نا جی، اودوں ہی مینوں پتہ لگ گیا سی وی ایہہ جیہڑا ڈھگا سی نا گدرا، اوہ ڈھگا جیہڑا جی اودھر پھر رہیا ایس ٹائم، ایہہ اوس ڈھگے دے اور ہی دسدے سی وی ایہہ ڈھگا کچھ کروگا۔ بڑا نامینیٹ ڈھگا اے ایہہ۔ پتہ کردے آں اسیں، جا کے ملدے وی آں اسیں۔ ایہہ ڈھگا تہانوں نیڑیوں وی دکھانے آں۔ ایس ڈھگے دی سانوں چال بہت پسند آئی۔ امید آ وی ایس ٹائم ایہہ جوڑی پہلے نمبر تے آؤگی۔ ہاں۔ ہاں، جنی سوہنی ایہہ بھج کے گئی اے۔ جیہڑی اگے جوڑی اسیں تہانوں دکھا رہے سی، ساڈا موبائل تتا ہو گیا سی، اوہدے نالوں وی ایہہ جوڑی بھاری، اوہ تاں خیر 58 مار کے گئی۔ ہاں، لو جی، ہن آپاں اوہ ڈھگا وکھانا۔ ہن آپاں تھوڑا جیہا تر پھر کے دکھانا جی میلہ۔ ایدھر نوں آؤ جی۔ ڈھگے دی اوتھے دوڑ ویکھی آ تے دل مجبور ہو گیا وی ڈھگا تہانوں لاگے وکھاواں۔ جیہڑی ڈھگے دی تہانوں ہن میں دوڑ وکھا کے آیا، ویکھو وی ایس ٹائم گراؤنڈ کتھے آ تے اوہ ڈھگے نوں ایتھے ہوا چ لے کے آئے سی تے اسیں مگر آئے آں۔ آؤ تہانوں وکھانے آں، ڈھگے دی دوڑ بڑی سوہنی لگی۔ السلام علیکم جی۔ ایہہ بھا جی، ایہہ کیہڑی تھاں توں آ جی ڈھگا ایہہ؟ کمالیے جی۔ اچھا، کمالیے توں اے جی۔ کمالیے کیہڑی جگہ توں آئے؟ کمالیے توں اگے 738 چک گاف بے۔ 738 گاف بے۔ ہاں جی۔ تے ایہدے نال جیہڑا سیگا ویہڑا، اوہ کدھر؟ اوہ ویہڑا اوہ پچھے پھردا پیا جی۔ ایس ڈھگے نے نا بہت سوہنی دوڑ کیتی۔ ایہہ تاں ساہ نوں دھروندا رہیا۔ تسیں نال ہولا بڑا ویہڑا پایا، ایہہ کی وجہ؟ داند دے کن نکل گئے نیں، داند جلسی جھڑ سٹیا جی۔ ہاں، 6.75 گیڑے مارے جی، 6.75۔ 77 گیڑے تے جھنڈیاں کنیاں؟ 77، 6 میرے خیال اے۔ ہاں، 77 گیڑے تے چھ جھنڈیاں۔ تے ایس ٹائم جیہڑا پہلے نمبر تے لگا ہویا، اوہدے کنے؟ 78۔ 78 گیڑے آ، ایویں دو کو جھنڈیاں دی گل رہ گئی سی۔ اوہ جیہڑا اتلا وچھا سی، اوہ کی کیتا، باہر نکل گیا؟ کن نکل گئے جی۔ کن کدی گھر کڈھے نئیں تے ایتھے دوویں کن کھل، کھوپا کھل گیا۔ اوہو، کھوپا کھل گیا سی ویہڑے دا۔ کھوپا جیہڑا اکھاں دے اتے لاندے آ، اوہ کھل گیا۔ ہاں۔ اچھا جی، ایتھے اک گل بڑی پسند آئی۔ کوئی ایتھے بزرگ شکاری ہیگے آ نال کوئی؟ وی ایہہ جیہڑا اگے اسیں دیکھدے سی ڈھگے دے سوار مگر ڈھگیاں نوں ماردا بڑا ہوندا سی۔ اج سوار ہی کوئی نئیں، مگر ڈھگے آپے بھج۔ اوہ سوار اوہ جلسے دا ہور ہوندا جی۔ اچھا۔ اوہ اک چک دا جلسہ ہوندا، اک چپ دا ہوندا، چپ دا جلسہ بھج رہیا۔ اک چک دا جلسہ، اک چپ دا۔ ہاں جی۔ چپ دا تہانوں دکھاتا، چک دا تہانوں فیر کتے دکھا داں گے۔ اوہ تہاڈے کول دیکھ وی نئیں ہونا۔ اوہ ڈانگاں ڈھیر۔ اوہ چ، ہاں، اوہ چ ڈانگاں ڈونگاں بڑیاں ہوندیاں۔ بہرحال، ایہہ جوڑن لگے گرم کیتا۔ تے سوہنے قد کاٹھ والا ویہڑا جی۔ ایہہ کنی کو عمر اے جی ایہدی ڈھگے دی؟ چوگا اے؟ پنجویں۔ آ، پنجویں دیاں کڈھ لئیاں ہیں؟ ہاں۔ چلو سوہنا۔ تے کنے کو دیر دا بھجا رہے ایہنوں؟ ایہنوں تریجا سیزن۔ اچھا، تیجا سیزن اے۔ ہاں۔ چلو ماشاءاللہ، اللہ تعالیٰ تہانوں فتح دیوے جی۔ واہ۔ تے ایداں ہی صحت تندرستی دیوے تہانوں وی، تہاڈے ڈھگے نوں وی۔ رب تہاڈا شوق سلامت رکھے۔ ایہہ ساڈے کسان بھراواں دا شوق آ۔ ایہہ چار یاری کر لیندے آ، دل راضی کر لئی دا جدوں کتے میلہ مولا ہووے۔ سارا سال ڈھگیاں توں کم وی لئی دا تے نالے جدوں میلے ہون اودوں شوق وی پورا کر۔ اچھا، اوہ منڈا دسدا وی ایہدے توں اسیں کم نئیں لیندے، ایہنوں رکھیا ہی شوقیہ اے، بت بنا کے رکھیا ایہنوں۔ اچھا، اوہ جوگ دکھانے آں جی، اوہ جوگ بڑی سوہنی وی کھلوتی اے۔ بڑی مہربانی جی۔ آہ وی جو ایہہ بھجنی آ کہ بھج لئی اے جی؟ السلام علیکم جی۔ ایہہ جوگ بھجنی آ کہ بھج لئی؟ اچھا، ایہہ بھج گئی۔ چلو ماشاءاللہ۔ کیہڑی تھاں توں آئے جی؟ کوئی بندہ گل کیہڑا کروگا؟ 499۔ 499؟ ہاں جی۔ پنڈ دا نام کی؟ ماموں کانجن۔ 499 رجے والی جھوک۔ 499 رجے والی جھوک ماموں کانجن۔ ہاں جی۔ اوتھوں ساڈے کسان بھرا ایہہ جوگ لے کے آئے، سوہنی جوگ آ۔ کنے گیڑے مارے؟ ایہہ گیڑے نہیں، خراب تھوڑے جوگ ہن، ٹھل۔ اوہو۔ کی معلوم ہویا؟ نہیں، چھڈن کرانے خراب ہو گئے، پورے نہیں نا جپھے کیتے گئے۔ اچھا، اچھا، سکریچ ہو گئے۔ سکریچ کرا لئے۔ ہاں، چلو۔ چلو، کوئی نہیں۔ کوئی نہیں، جلسے چ ہون کہ تاں دوسرے تیسرے نمبر پہلے چ ہی آؤندے رہے۔ ہاں، نصیباں دی گل اے۔ دیکھو جی، جوگ تیری سوہنی اے۔ جوگ دکھا دو سانوں، جوگاں نوں، دوواں نوں دکھائی جاندے۔ اوہ دو دکھا۔ تے جوگ سوہنی آ، باقی ایہہ جت ہار تے نصیباں دی گل ہوندی آ، میدان چ وڑ جانا ہی بڑی گل آ۔ ہاں، گل ایہہ وی جیہڑا میدان چ آ گیا، جت آ گیا۔ اوہ تاں آہندی ساڈے پنڈ دا جیہڑا ملیا۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوہ جیہڑا 78 گیڑیاں چ آ، ہاں جی۔ اوہ کتھے کھڑا ایس ٹائم؟ اوہ تاں آہندا بوہے ہیٹھ ہی لے گیا۔ اچھا، چلو اسیں اوہ وی دکھانے آں۔ چلو جی، آہ جوگ تہانوں دکھاتی، ایتھے بٹن دبو جی۔ ہن تہانوں اوہ 78 گیڑے جیہنے مارے آ، اوہ دکھا کے تے السلام علیکم کر لاں۔ السلام علیکم جی، میں تہانوں کہیا سی میں تہانوں اوہ ڈھگا وکھانا جیہڑا ایس ٹائم تک پہلے نمبر تے جا رہیا، فخرِ ماموں کانجن۔ ڈھگا دیکھیا، تہاڈی روح راضی ہو جوگی ماشاءاللہ۔ ایں گاں کہیں ٹوریو جی ایہنوں۔ آہ ڈھگا جی فخرِ ماموں کانجن، جیہنے 5 منٹاں چ 78 گیڑے، جھنڈیاں کنیاں؟ چھ۔ چھ جھنڈیاں، 78 گیڑے، چھ جھنڈیاں۔ ایس ٹائم تک ایہہ پہلے نمبر تے آ۔ کنیاں جوگاں رہ گئیاں پچھے؟ کوئی چار پنج۔ چار پنج جوگاں رہ گئیاں۔ جیہڑا کوئی 78 توں گاں جاؤگا تے اوہ فیر ایہنوں کٹوگا۔ ہجے فی الحال دی گھڑی ایہہ ماشاءاللہ پہلے نمبر تے کھلوتا۔ ہور بجانا دی جو۔ ایہہ اتے بھجیا کہ تھلے؟ ایہہ تھلے۔ تھلے جیہڑا کرلے دے وچ تھلے ڈھگا ہوندا نا، اوہدا بہتا زور لگدا، اوہدی کاریگری ہوندی۔ تے ایہہ ڈھگا تھلے بھج کے، آہ ڈھگا سوہنا ڈھگا، چینے رنگ دا، گدرے رنگ دا۔ ایہہ جی، کنی عمر ایہدی؟ جی عمر 4-5 سال۔ 4-5 سال۔ جیہڑا ایہدے نال بھجیا، ایہدے اتے بھجیا، اوہ کیہڑا سی؟ ایہدا جیہڑا اتے بھجیا، اوہ کون؟ ڈھگا کیہڑا؟ اوہ ڈھگا جی۔ چھاں تے بنھ دتا اوتھے۔ اوہ ہولا ویہڑا؟ نہیں، اوہ اس توں تھوڑا جان چ اے تے لیکن ہے چھوٹا۔ اچھا، اچھا۔ ماموں کانجن کیہڑے پنڈ توں آئے آ جی؟ 499۔ 499 دا ڈھگا فخرِ ماموں کانجن ایس ٹائم تسیں دیکھ رہے او جیہڑا پہلے نمبر تے جا رہیا۔ جھٹ نوں رب کیہدے نصیب جگاندا یا ایہی پہلے نمبر تے رہندا، ایہہ رب نوں پتا۔ ہجے چار کو جوگاں رہندیاں۔ ہاں جی، اک جوگ ہیں؟ اک جوگ ہور جونی ایہدی۔ انشاءاللہ۔ ایسے دی؟ انشاءاللہ۔ اچھا، اک ڈھگا دو واری بھج سکدا؟ ہاں جی، بھج سکدا۔ پنج واری بھجا لو۔ اچھا، اچھا۔ چلو، ساڈے ولوں تہانوں مبارک ہووے۔ ہاں، اج دی جیہڑی دوڑ ہے نا، ساڈے ولوں تہانوں مبارک ہووے۔ رب دی ذات تہاڈے جانوراں دی تہاڈی خیر کرے جی۔ خیر مبارک۔ جلیبیاں جلوبیاں تسیں کوئی نہیں منگائیاں؟ منگا لو۔ اچھا، آ رہیاں، چلو ٹھیک۔ ایہہ ساڈے بھرا، کسان بھرا جی، ایہہ اپنا شغل میلہ منڈے کھنڈے لان واسطے آئے ایڈی دوروں، تے رب نے فتح دتی۔ ہاں جی، بڑی مہربانی جی۔ اج دی ویڈیو، دھپ بہت آ، سیکا بہت آ، ایہہ وی بڑی گل آ جیہڑی تہاڈے تک ویڈیو اسیں پہنچا تی۔ جیہڑے حالاتاں چ پہنچائی آ، سانوں پتا یا رب نوں پتا۔ السلام علیکم۔